نبی صلی اللہ علیہ وسلم فرمائی من قرأ آیت الکرسی دبر كل صلاة مکتوبہ لم یمنع من دخول الجنة الى الموت. چاچے د فرض مانزن رستا ہر فرض مانزن رستا آیت الکرسی ورستا. آیت الکرسی ورطا یاد رکھنا شالا ٹوت تبا یاد ہے. آیت الکرسی اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم. دا آیت الکرسی یو آیات تے یو آیات دا چې د فرض مانزن رستا سو کل ولی وی دے با دا جنت داخلی دون بلی شی مننے کی صرف مرگی مرگیز چی دا جوان دے رہے بالحال. سا مطلب دی حدیث یعنی کہ با دیر ٹیم کے دے مرشد دے با جنت داخلی گی سبر آسان کار دے. آیت الکرسی فرض مانزن بسی رسل ولی کنا دا شیر پری دے چی بس موبائل پا جب کی چرتا وگڑنگی را وگڑنگی گی چی کل سلام انگورز اور ڈاری کس تپاسی گو دا دی بل سڑی دا خبری دور ضروری چی تا پیاغ شیع پری خود چی پاگی اللہ تعالی جنت در کئی دا خبری بات صحیح کچھ بار توزی کالو تے ملاو کی حالکہ سنگ مانزے کی رکال اغلی و خیر ہو اسی تپوس میں کہو سنگ چکر نہ لگو دا خبری خواہ دا خبری اور پتی خبرو بالی تدغم عظیم عبادت او عظیم سبب چی جنت پہ واجبی گیا آتا اس سپری خود دونوں ضروری خبر خونو اکدا موبائل سارا کور پا دی شیوے دی سڑی بچ سکو اللہ مڑکے دے ولی سارا وجنا لگی احساس سو کئی دا معمولی خبرو دا پار غاٹ عبارات ما پرے دئی. آیت الکرسی دے دا فرض مانزنا پوش چیب جمی منظمو کو دینے بھی شروع ہو گئی. جمی منظمو سو کو انشاءاللہ فرض مون دے کن دا دینے روس بھی شروع ہو گئی پرے ندے چرتا اللہ لا الہ الا هو الحی القیوم کہ یاد چاہتا نہیں یاد ہے کئی افتخ کی خوب یاد کے کنا بمیش کی خوب یاد کے کنا دا جنت حاصل ہو رہی عظیم سبب دے.